ہوندا بخت سہانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا حسن و حسین دا سامنے نانا ہوندا اگلا جملہ توجہ نال سننا ہے مدنی دی دید ہوندی کیا منظر ہو گیا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی اکھیاں دی عید ہوندی مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی مسجد نبوی چ نت آنا جانا ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا ہوندا مسجد نبوی چ نت آنا جانا ہوندا مدنی دی دید ہوندی اکھیاں دی عید ہوندی حسن حسین دا سامنے نانا ہوندا اگلا جملہ جڑا تو اگلے سال تک یاد رہا سی 2025 اگلے سال اسی بھی میزبان ہوندے اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے اسی میزبان ہوندے آقا مہمان ہوندے میں میزبان ہوندا آقا مہمان ہوندے حسن حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا حسن حسین دا سامنے نانا ہوندا نبی دا زمانہ ہوندا بخت سہانا